چونکہ محرم الحرام شریف دا مہینہ ہے، اہل بیت اطہار دا ذکر خیر کیتا جاندہ ہے۔ اور کئی حضرات اہل بیت پاک دی آڑ لے کے تے غلط باتاں بھی لوگاں تک پہنچان دی کوشش کرتے ہیں۔ گزشتہ جمعہ شریف دی نشست دے اندر میں آیت تطہیر یعنی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، اس تے بحث کیتی سی۔ ادا ترجمہ تفسیر اہل بیت کون کون ہیں یہ چیزاں عرض کیتیاں ہن۔ اج دوسری آیت کریمہ، کیونکہ محرم الحرام شریف کے اندر ساڈے اکثر خطباء یہی دو آیات طیبات اپنے خطابات دے اندر پڑھتے نے۔ دوسری آیت کریمہ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، ادا ترجمہ اس دی تفسیر ایک کدوں نازل ہوئی، ایک دے بارے نازل ہوئی، یہ چیزاں عرض کرنیاں۔ اللہ پاک اپنے محبوب دا صدقہ ہمت اور توفیق عطا فرمائے۔ حضرات سب تو پہلے تے ترجمہ سیدھا کرنے آیت کریمہ دا عموماً ترجمہ ایک کیتا جاندہ ہے کہ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، موبائل وغیرہ میں انشاء اللہ کہ اے پیارے محبوب تسی اعلان فرما دیو کہ میں تواڈے کولو کسے قسم دا کوئی سوال نہیں کردا مگر میریاں قریبیاں نال محبت کرو۔ یہ ترجمہ لفظی لحاظ نال بندا نہیں۔ آیت دا ترجمہ یہ ہے قل اے محبوب تسی فرما دیو لا اسألکم میں تواڈے کولوں کوئی سوال نہیں کردا، علیہ اس تے یعنی جڑی توانوں میں تبلیغ کیتی اسلام پہنچایا اس تے میں کوئی تواڈے کولو اجر نہیں منگدا، الا المودۃ فی القربى مگر قربا دی محبت۔ یہ ہے آیت کریمہ دا ترجمہ۔ اللہ تعالیٰ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم تے قرآن مجید فرقان حمید نو نازل فرمایا، لوگاں دی ہدایت واسطے۔ اس دے اندر اللہ تعالیٰ نے اپنی الوہیت، اپنی وحدانیت، اپنی توحید دے متعلق آیات طیبات نازل فرمائیاں۔ اینا بچیاں نو یار باہر کڈو، اے بہت ڈسٹرب کرتے پے، کدی اتے جا کدی تلے، ادھر نکلو باہر سارے۔ اسی طرح نبوت و رسالت دے متعلق آیات نازل فرمائیاں، دیگر عقائد ضروریات دین دے متعلق آیات نازل فرمائیاں، قبر و حشر و نشر دے متعلق، یوم حساب و کتاب دے متعلق، جنت اور دوزخ دے متعلق، فرشتیاں دے متعلق،
حور و قصور دے متعلق، جنتی نعمتاں دے متعلق، دنیاوی نعمتاں دے متعلق الغرض بے انتہا پہلو نے جنہ دے متعلق اللہ کریم نے قرآن مجید دے اندر آیات نازل فرمائیاں اور اپنے پیارے محبوب کریم علیہ السلام نو اے حکم ارشاد فرمایا کہ سنیا اے آیتاں ہوں تساں لوگاں تک پہنچانیاں، میں تواڈے تے نازل کر دتیاں، تساں اے آیتاں اگے لوگاں تک پہنچانیاں نے۔ تو یہ آیتاں پہنچان دی خاطر نبی پاک علیہ السلام نے بڑیاں سختیاں برداشت کیتیاں، بڑیاں صعوبتاں دا سامنا کرنا پیا، بڑے مشکل مراحل منن لگ پہنچن گئے تے میرے کول آمدنی جویں اج کل دے پیر کردے نے، تے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ کرام سن، لیکن اس دے باوجود بھی حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے کہ تین دن بھی ایسے گزر جاندیاں کہ ساڈے گھر وچ اگ نہیں بلدی، تین دیہاڑے گزر جاندے سن تے گھر وچ اگ نہیں سی بلدی۔ حضور نے جمع نہیں کیتا، مال نہیں جمع کیتا، دنیا داری نو جمع نہیں کیتا، رشد و ہدایت کیتی ہے، مریداں نو جنتی بنایا ہے، صحابی بنایا ہے، امام بنایا ہے، لیکن آپ مال اکٹھا نہیں کیتا۔ یہ اج دیاں پیراں واسطے اے سبق کے نظرانے لین والیاں واسطے نبی پاک علیہ السلام دے کول لوگ نالے آ کے بیعت کردے سن تے نالے حضور انہاں نو خود عطا فرماندے ہاں، نبی پاک علیہ السلام خود عطا فرماندے ہاں۔ تو خیر ایک الگ ٹاپک ہے، اس تے جتنا بھی سمجھایا جائے ساڈی سنی قوم سمجھن والی تو ہوئی جو نہ بالکل۔ تو لوگ اعتراض کر سکتے ہیں بھئی انہوں محمد صلی اللہ علیہ وسلم نو کوئی لالچ ہے، کوئی تمہ ہے، جس دی بنیاد تے اتنیاں سختیاں برداشت کیتیاں نے، اساں نے رستیاں وچ کنڈے وچھائے نے، اساں پتھر مارے نے، اساں گالی گلوچ کیتا ہے، اساں کیڑا برا رویہ ہے جڑا محمد صلی اللہ علیہ وسلم دے نال نہیں کیتا، لیکن اے پھر بھی قرآن پڑھن تو باز نہیں ہوندے، ہو سکتا ہے انہاں نو کوئی لالچ تمہ ہوئے۔ تو اللہ تبارک و تعالی نے اپنے محبوب تے اے آیت نازل فرما کے تے اس اعتراض دا خاتمہ فرما چھڑیا۔ ارشاد فرمایا قل لا اسألکم علیہ اجرا، سنیا تسی نانو اعلان کر دیو بے اے نہ سمجھی وتیا ہے بے مینوں کوئی تواڈے کول لالچ تما ہے، میں تواڈے کول کوئی دنیا دا مال و زاری اکٹھا کرنا چاہنا۔ فرمایا نا لا اسألکم، میں تواڈے کولوں کچھ بھی نہیں منگدا، مینوں تواڈے کولوں کچھ نہیں چاہیدا۔ قرآن نو سمجھن دی کوشش کرنی ہے، قرآن دے صحیح معنی مفہوم نو سمجھن دی کوشش کرنی ہے۔ میں تواڈے کولوں کچھ بھی نہیں منگدا سوائے اس دے کہ قربا دی محبت۔ اے نہیں فرمایا کہ میرے قریبیاں دی محبت، الا المودۃ فی القربا، مگر قربا دی محبت۔ ترجمہ اے بندا ہے آیت کریمہ دا، بلکہ دو تین قرآن مجید مختلف تراجم میرے سامنے پہنے، کوئی کھول کے ویکھ بھی سکتے ہو، سب نے ترجمہ اے ہی کیتا ہے کہ قربا دی محبت۔
اس آیت تے ایک اعتراض یہ بھی ہوندا ہے اور ساڈے حضرات جڑے نے اس آیت دا ایک پہلو بیان کرتے نے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ میرے قریبی نے علی، فاطمہ، حسن، حسین رضی اللہ تعالی عنہم اجمعین، اے میرے قریبی نے تے انہاں دے نال پیار کرو، محبت کرو، ایتھے ہی ساڈا مارکا بس کر چھڑدا ہے، اگلی گل نہیں کردے۔ ہن اس آیت تے ایک اعتراض ہوندا ہے کہ قرآن مجید فرقان حمید دے اندر دیگر انبیاء کرام علیہ السلام دا بھی ذکر ہے، تے انہاں نے بھی اپنی قوم نو کیا ہے کہ میں تواڈے کولوں کچھ بھی نہیں منگدا، کوئی سوال نہیں کردا۔ مثلا حضرت نوح علیہ السلام نے اپنی قوم نو فرمایا، سورۃ شعراء دی آیت نمبر 109 ہے، خالق کائنات جل وعلا نے ارشاد فرمایا، وما اسألكم علیہ من اجر ان اجری الا علی رب العالمین۔ حضرت نوح علیہ السلام نے فرمایا کہ اے میری قوم، میں تواڈے کول کوئی اجر نہیں منگدا، میرا اجر مینوں میرا رب عطا فرمائے گا، میرا اجر مینوں میرا رب عطا فرمائے گا، میں تواڈے کولوں کچھ نہیں منگدا۔ تو حضرت نوح علیہ السلام اسی طرح حضرت ہود علیہ السلام انہوں نے بھی اپنی قوم نو ایو فرمایا، سورہ شعراء دی آیت نمبر 127 دے اندر کہ اے میری قوم، میں تواڈے کولوں کچھ نہیں منگدا، مینوں میرا اجر رب عطا فرمائے گا۔ حضرت صالح علیہ السلام نے بھی اپنی قوم نو ایو فرمایا، سورہ شعراء دی آیت نمبر 145 دے اندر کہ اے میری قوم، میں تواڈے کولوں کچھ نہیں منگدا، مینوں میرا اجر رب عطا فرمائے گا۔ حضرت شعیب علیہ السلام دے متعلق بھی اللہ نے یہی فرمایا، سورہ شعراء دی آیت نمبر 180 کہ حضرت شعیب علیہ السلام نے بھی فرمایا کہ اے میری قوم، میں تواڈے کول کچھ نہیں منگدا، مینوں میرا اجر رب عطا فرمائے گا۔ اور قرآن مجید دے اندر نبی پاک علیہ السلام نے بھی اللہ تعالیٰ نے یہ حکم ارشاد فرمایا، سورہ صاد دی آیت نمبر 86 اللہ پاک نے ارشاد فرمایا، قل ما اسألكم علیہ من اجر وما انا من المتکلفین۔ اللہ فرماتا سنیا محبوبہ اعلان فرما دیو، اس تبلیغ رسالت تے میں تواڈے کولوں کوئی شے نہیں منگدا۔ اس سورہ صاد دی آیت نمبر 86 میرے عرض کرنے کا مقصد ہے بس یہ آیت دا ایک پہلو بیان کرنے ہاں، وہ بھی جڑا دور دا پہلو ہے، جڑا کلیئر ہے اس نو اسی چھڑ جانے ہاں، تو میں آج اس نو واضح کرنا چاہ رہا ہوں۔ دوجیاں نبیاں نے بھی یہی فرمایا ہے کہ اسی اپنی تبلیغ تے کوئی اجر نہیں منگدے، سانو اجر ساڈا رب عطا فرمائے۔ نبی پاک علیہ السلام نے بھی یہی فرمایا کہ میں کوئی اجر نہیں منگدا، قل ما اسألکم علیہ من اجر، میں تواڈے کولوں کوئی اجر نہیں منگدا، وما انا من المتکلفین، اور نہ ہی میں تکلف کرنے والیاں دے بچوں ہاں۔ کیوں اجر کیوں نہیں منگیا؟ کیوں؟ اس واسطے کہ نبوت اور رسالت دی تبلیغ کرنا نبی پاک علیہ السلام تے واجب سی اللہ دی طرف، اللہ دا حکم سی سنیا تساں اے میرا پیغام لوگاں تک پہنچانا ہے۔ سورۃ المائدہ آیت نمبر 67
خالق کائنات نے ارشاد فرمایا بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ۔ اللہ فرماندا ہے سونیا محبوبہ جڑا تھوڑی طرف قرآن نازل کیتا گیا ہے وہی نازل کیتی گئی ہے، اے میرے محبوبہ اس دی تبلیغ کرو، بلغ انہوں لوگاں تک پہنچا دیو، لوگاں تک پہنچانا انہوں تھوڑا کام ہے۔ وَإِن لَّمْ تَفْعَلْ تے جے سونیا تساں انج نہ کیتا، تبلیغ نہ کیتی، لوگاں تک قرآن نہ پہنچایا، لوگاں تک میرا پیغام نہ پہنچایا، فما بلغت رسالتہ محبوبہ مڑ تساں رسالت دا حق ادا نہیں کیتا۔ یعنی حق رسالت یہ ہے، حق نبوت ہے۔ اللہ فرماندا ہے سونیا کہ جو کچھ میں تواڈے تے نازل کیتا ہے اس نو لوگاں تک پہنچاؤ، اور لوگاں تک قرآن پہنچانا اے نبی پاک علیہ السلام تے واجب سی۔ اس واسطے اللہ کریم نے فرما دیتا سونیا اعلان فرما دیو کہ میں اے دے بدلے تواڈے کولوں کوئی شے بھی نہیں منگدا۔ تے پھر پیغام رسالت پہنچانا اور اس دے اوپر اجرت طلب کرنا، معاوضہ طلب کرنا، اے منصب نبوت دے اوپر تہمت اور ایک اعتراض دا موجب ہے، اور اے نبی پاک علیہ السلام دے شان دے لائق نہیں کہ دوسرے نبی تے کوئی اجر نہ منگن اور اے کہن کہ ساڈا اجر سانو اللہ عطا فرمائے گا، تے نبی پاک علیہ السلام فرمان نہیں میں تواڈے کو اجر منگنا وا۔ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، جتات جڑا مفہوم اسی اپنی عوام تک پہنچانے آ نا، او دا معنی تا مڑ یہی بندا ہے نا کہ میں اور کوئی شے نہیں منگدا، صرف میرے قریبیاں نال پیار کرو، اے منگنا وا۔ تے دوسرے نبی کچھ بھی نہ منگن تے سرکار کریم علیہ السلام اس چیز دا سوال کرن تے اے حضور دی شان تو ہی بعید ہے کہ دوجے نبی کوئی اجر نہ منگن تے نبی پاک علیہ السلام اجر منگن۔ علماء کرام نے اس دے کئی جواب دیتے نے، ایک تا جواب اس دا ایک اس آیت جڑی ہے نا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، اس تو مراد ہے رشتہ داراں دی محبت۔ تے دوسرے انبیاء نے جڑا فرمایا سی کہ اسی اجر نہیں منگدے، اس تو مراد سی دنیا دا مال و زر، پیسہ، رزق، یعنی اسی تواڈے کولوں دنیا دی کوئی شے نہیں منگدے۔ نبی پاک نے بھی فرمایا کہ میں بھی تواڈے کولوں دنیا دی کوئی شے نہیں منگدا مگر قربا دی محبت، یعنی قربت رحم۔ اج گل بڑی خوشک دی چھڑ گئی ہے، پتہ نہیں تواڈے مزاج تے اے میرا خیال ہے گراں نہ گزرے، لیکن گل بڑی توجہ والی اور بڑی سمجھن والی ہے۔ انہاں دے پیچھے بڑیاں چالاں نے جڑیاں ساڈے نال چلیاں جاندیاں نے تے اسی جنہاں نوں سمجھ نہیں سکدے۔ اس تو مراد سی رحم دی قربت۔ جڑا تانوں میں حکم ارشاد فرما رہا، تانوں قرآن دیاں ایتاں پڑھ کے سنا رہا، تسی اگوں میری مخالفت کر دیو، میرے رستے وچ کانٹے وچھان دیو، مینوں پتھر مار دیو، مینوں پریشان کر دیو، کم از کم جڑی تواڈی میرے نال رشتہ داری ہے او دا ہی خیال کر جاؤ، کیونکہ قریش مکہ ساریاں دے نال نبی پاک علیہ السلام دی رشتہ داری بھی تے ہے سی نا۔ ابو لہب حضور دا سکا چاچا سی، انہوں بھی یہ وچ حکم شامل ہے کہ اے ابو لہب تو مینوں تنگ کرنا ہے، پریشان کرنا ہے، کم از کم جڑی تیری میری رشتہ داری ہے اس کا ہی خیال کر جا۔ اسی طرح دیگر جڑے رشتہ دار سن انہاں دے بارے بھی یہی حکم ہے کہ لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ اوے مکے والیو، اے قریش مکہ، اوے میرے رشتہ دارو، میں تواڈے کولوں کچھ نہیں منگدا، پر جڑے تساں مینوں تنگ کر دیو، پریشان کر دیو، میرے راستے دے اندر رکاوٹاں کھڑیاں کر دیو، کم از کم انہاں تو باز آ جاؤ اس رشتہ داری دی بنا تے جیڑی تواڈی میری رشتہ داری ہے، تواڈا میرا خاندانی جڑا تعلق ہے۔ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ
آپ فرماندے نے صحیح بخاری شریف دے اندر بھی یہ روایت موجود ہے کہ آپ دے کولوں پوچھا گیا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قربا کون نے؟ تے سعید بن جبیر نے کیا کہ اس تو مراد آل رسول نے۔ تو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی نے فرمایا نا یہ گل ٹھیک نہیں، مکے شہر دے اندر قریش دا ایسا کوئی قبیلہ نہیں ہے جڑا نبی پاک علیہ السلام دا رشتہ دار نہ ہوئے۔ ہر رشتہ دار نال محبت، ہر رشتہ دار دے نال پیار ہے۔ یہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نے فرمایا۔ اور اسی طرح حضرت ابن عباس نے اس دی ایک تفسیر یہ بھی فرمائیے کہ اے لوگو تسی میرے نال رشتہ داری دی بنا دے اوپر میرے نال میل جول رکھو، مینوں جھٹلاؤ نہ، میری تکذیب نہ کرو، میرے نبی ہون دا انکار نہ کرو، میرے رسول ہون دا انکار نہ کرو۔ جی میں کوئی بندہ ساڑھے نال برا سلوک کرے نا جیسے انہوں کہنے ہیں یار کم از کم رشتہ داری دے ہی بندہ لحاظ کر جاندہ ہے، بالکل بے عین ہی یہی مثال ہے۔ وہ تنگ کر دیں، پریشان کر دینے۔ حضور نے انہوں نے فرمایا اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، میں توڑے کو دنیا دا مال تا مگدہ کوئی نہیں پیا، کم از کم رشتہ داری دی بنا دیتے مینوں پریشان نہ کرو، رشتہ داری دا واسطہ رکھ کے تے مینوں پریشان کرنا چھوڑ دیو۔ اے اس دا مطلب اور اے اس دا معنی ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جیڑی میرے توڑے نال قرابت ہے او محبت میرے نال رکھو، او پیار میرے نال رکھو۔ میرے نال دشمنی کیتے ہیں تو انہوں کچھ نہیں ملنا، میرے نال پیار کیتے ہیں تو انہوں کچھ ملنا ہے۔ لہذا تسی میرے نال محبت اور میرے نال پیار رکھیا کرو، دشمنی نہ رکھو۔ تو قربا دی محبت دا معنی اے ہے۔ گرچہ ایک روایت ایسی ملدی ہے، پوچھا گیا نبی پاک علیہ السلام دے کولوں کہ من قرابتک ہؤلاء الذین وجبت علینا مودتہم، کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ کون لوگ نے کہ جنہ دی محبت ساڑھے اتے واجب کیتی گئی ہے؟ تو نبی پاک علیہ السلام نے فرمایا علی، فاطمہ، حسن تے حسین۔ اے ساڑھے خطیب حضرات اکثر اے روایت بیان کردے نے، جبکہ سندن اے روایت ضعیف بھی ہے اور صحیح روایت دے خلاف بھی ہے۔ جتو تک دامن ہوئے نا فضائل دا تعلق ہوئے تے فضائل دے اندر ضعیف روایت چل جاندی ہے، پر جس لے ضعیف روایت صحیح حدیث دے خلاف ہوئے اوتے صحیح حدیث نو منیا جائے گا، ضعیف نو نہیں منیا جائے گا۔ تے من قرابتک ہؤلاء الذین وجبت علینا مودتہم، اے سندن حدیث ضعیف ہے تے بخاری دی حدیث صحیح دے خلاف بھی ہے، لہذا اے نہیں منیا جائے گا۔ بلکہ اے دا معنی اے بندا ہے کہ اللہ فرماندا ہے سونیا محبوبہ اعلان فرما دیو کہ میں تواڈے کول اور کچھ نہیں منگدا، بس جیڑی تواڈی میرے نال رشتہ داری ہے نا اس رشتہ داری دا خیال کر دیں، مینوں پریشان کرنا چھوڑ دیو، میرے راستے دے اندر رکاوٹاں ڈالنیاں چھوڑ دیو۔ کوئی بندہ یہ بھی نہ سمجھے کہ جناب اے اہل بیت اطہار دی محبت دے خلاف ہے، نہ اہل بیت اطہار دی محبت دے خلاف ہے چیز نہیں ہے بالکل بھی۔ انال میں غلط فہمی دا بھی ازالہ کرتا جاما، کیونکہ یہ آیت ہے سورہ شورا دے اندر، تے سورت شورا جڑی یہ آیت ہے مکی، سورت شورا یہ سورت بولو تو صحیح، سورت شورا مکی سورت ہے، یعنی یہ مکے چ نازل ہوئی ہے، تو اس لئے امام حسن تے امام حسین تا پیدا بھی کوئی نہ ہوئی، بلکہ حضرت علی تے حضرت فاطمہ دی شادی بھی کوئی نہیں سی ہوئی۔ مدینہ طیبہ جا کے ہجرت دے دوسرے سال غزوہ بدر تو بعد شادی ہوئی ہے حضرت فاطمہ تے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ۔ تے جدو آیت مکی ہے وہ حضرت فاطمہ تے سید علی المرتضی تے امام حسنین کریمین دے متعلق کیویں نازل ہو سکتی ہے جنہ دی شادی بھی بعد وچ ہوندی پئی؟ گل سوچن والی ہے یا کوئی نہ کہ آیت مکے نازل ہوئی ہے تے مولا علی پاک تے سیدہ کائنات دی شادی مدینے وچ پئی ہوندی ہے،
غزوہ بدر تو بھی بعد، تو پھر ایتھے ایک میں مراد لیا جا سکتا ہے کہ یہ صرف انہاں دے بارے نازل ہوئیے؟ اصلاً اصولاً یہ روایت ضعیف ہے اور بخاری علی حدیث سے صحیح دے بالکل خلاف ہے۔ اس واسطے صرف ایک کہنا جناب من کہ اے 5 ہستیاں ہی مراد نے، اے بالکل بھی ٹھیک نہیں ہے۔ اہل بیت اطہار دی محبت اپنی جگہ تے بجا ساڈے ایمان دا حصہ ہے، لیکن میرے بھائیو ذرا یہ بھی ویکھو کہ مفسرین کرام نے قرآن مجید دی اس آیت کریمہ دی تفسیر دے تحت نقل کے فرمایا ہے، جدوں تسی اس نو ویکھو گے تے پتہ چل جائے گا کہ اللہ کریم نے قرآن مجید فرقان حمید دے اندر کی ارشاد فرمایا ہے، قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ ہو سکتا ہے کئی لوگ بڑے جناب حیران پریشان ہو کے بیٹھے ہوں گے کہ ایک ہی عہدہ پہ ہے، مکمل گفتگو سنوں گے تو سارا پتہ چل جائے گا۔ امام طبرانی رحمت اللہ تعالیٰ علیہ دی تفسیر طبرانی میرے ہاتھ کے اندر موجود ہے، اس آیت کریمہ دی تحت امام طبرانی فرماندے نے اَيْ لَا أَسْأَلُكُمْ عَلَىٰ تَبْلِيغِ الرِّسَالَةِ اَيْ تعلیم شریعت اجرا، کہ میں تو انہوں رسالت پہنچان تے شریعت دی تبلیغ کرن تے کوئی چیز کوئی سوال نہیں کردہ۔ اَيْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا أَن تَصِلُوا مَا بَيْنِي وَبَيْنَكُمْ مِنَ الْقِرَابَةِ۔ فرمایا میں تے تو انہوں ایک کہنا وا کہ جیڑی تو آڈی میرے نال رشتہ داری ہے، اس رشتہ داری دا خیال کر دیا ہویا، میں نو اللہ دا نبی تے اللہ دا رسول مان لو، انکار نہ کرو۔ آیت کریمہ دی تفسیر مفسرین کرام نے یہ لکھی ہے، والمعنى قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَى مَا أَدْعُوكُمْ إِلَيْهِ مِنَ الْحَقِّ أَن تَحْفَظُونِي فِي قَرَابَتِي بَيْنِي وَبَيْنَكُمْ۔ وقال مجاہد معناه یا معشر قریش لا أسألكم على ما أقول أجرا ارقبوني في الدعاء بيني وبينكم ولا تعجلوا إلي وادعوني والناس۔ فرمایا حضرت امام مجاہد فرماندے نے اور امام طبرانی فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ فرمایا کہ لوگو میں تو اڈے کو اے پیا کہنا ماں کہ جڑی تو اڈی میری درمیان تعلق داری رشتہ داری ہے، اس رشتہ داری دا خیال کر دیا ہویا میرے راستے دے اندر روڑے اٹکانا چھوڑ دے وہ، میرے راستے دے اندر کنڈے بچھانا چھڑ دے وہ، میں رب دا رسول ہاں تے تسی بھی مینوں رب دا رسول مان لو۔ حوالے بڑے، کتاباں بڑیاں، حدیثاں بڑیاں، روایتاں بڑیاں، صحیح حدیثاں موجود جیڑی اے روایت بیان کیتی جاندی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں پوچھا گیا کہ ذرا میں تانوں اے میرے ہاتھ دے اندر تفسیر ابن کثیر عربی بھی میرے کول موجود ہے، اردو بھی ہے، اس دے وچوں بھی اے دی تفسیر سنو۔ حافظ ابن کثیر رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ صحیح بخاری دے اندر حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کولوں اس آیت کریمہ دی تفسیر دریافت کیتی گئی کہ اس آیت دا معنی کیے تے سعید بن جبیر نے کیا جناب قربات مراد آل محمد نے انی گل سن کے ابن عباس جڑے خود بھی آل رسول دے اندر شامل ہیں انہوں نے فرمایا نہیں اے سعید بن جبیر تو ان جلدی کیتی ہے، قریش دا ایسا کوئی قبیلہ نہیں جدے نبی پاک علیہ السلام دے نال رشتہ داری نہ ہوئے، جیڑا بھی نبی پاک علیہ السلام دا رشتہ دار ہیں وہ سارے دے اندر شامل ہیں تے ساریاں نو حکم ہے کہ نبی نال پیار کرو، ساریاں نو حکم ہے نبی نال محبت کرو۔ اللہ اکبر کبیرہ۔ اور جڑی اے روایت بیان کیتی جاندی ہے جناب من اے دے بارے حافظ ابن کثیر لکھ دینے پہ کہ اے روایت بالکل بھی قابل قبول نہیں ہے کیونکہ اے دے اندر رفضی راوی موجود نے، حسین اشکر نام دا رفضی راوی موجود ہے جدی گھڑی ہوئی اے روایتیں ہیں، اے بالکل بھی قابل قبول نہیں ہوئے گی۔ آیت دا معنی تے آیت دا مطلب یہ ہوئے گا کہ اے لوگوں
قربت دا صدقہ جڑی تھوڑی میرے نال رشتہ داری ہیں او دے واسطے میرا لحاظ کرو، میرا ادب کرو، میرا احترام کرو، میری نبوت نو منو۔ اگلی بات جناب من تفسیر ضیاء القرآن دے اندر ہے، پیر کرم شاہ صاحب نے بھی یہی لکھیا ہے، اور فرماندے نے کہ اس تم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، اس دا معنی ہے میں کہ نبی پاک علیہ السلام دے قربت والے جڑے نے انہاں نو حکم دیتا جا رہا ہے کہ سرکار کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال محبت رکھو، پیار رکھو۔ ہاں ایک اس دا معنی اے بھی ہے کہ اس تو مراد نبی دی آل نال بھی پیار کرو۔ اگر یہ روایت نہ بھی ہوئے تامی نبی دی آل دی محبت ساڑھے ایمان دا حصہ ہے، نبی دی آل دی محبت ساڑھے پیار دا حصہ ہے، لیکن اے جڑی روایت گھڑی ہوئی سانو سنائی جاندی ہے۔ نبی پاک علیہ السلام دے کولوں پوچھا گیا، توجہ طلب بات ہے یار، میں خود بڑا حیران ہاں کہ اسی چسکوریاں تے میٹھیاں گلاں تے لاکے تے اپنے عقیدے دا کیڑا نقصان کر رہے ہیں۔ اکھے جی قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى دے بارے پوچھا گیا، یا رسول اللہ تواڈے قربا کون کون نے؟ تے نبی پاک علیہ السلام نے فرمایا علی، فاطمہ، حسن تے حسین، اے میرے قربا نے۔ یار خود سوچو بے نبی پاک علیہ السلام دیاں 4 صاحبزادیاں نے تے بلا انہاں چوہاں نو حضور نے بے شامل کوئی نہ کرنا؟ بولو تو صحیح۔ جدوں حضور دے کولوں پوچھا گیا سی سونیا تواڈے قریبی کیڑے کیڑے نے، تواڈے کولوں کوئی پوچھے بے تواڈے قریبی تسی آکھو بے میری 4 بیٹیاں نے تے قریبی میری وچوں ایک ہی ہے، کوئی انج بندہ کہہ سکدا ہے؟ تے اے جڑی روایت ہے تے اے دے وچ جی علی، فاطمہ، حسن تے حسین، ان دے وچ کنیاں بیٹیاں دا ذکر ہے؟ بولو تو صحیح۔ تے ایک منن والا مارکا کیڑا ہے؟ تے مڑ آپے سمجھ آ گل کدوں دی ہو کے آئی ہے۔ اے سانو اے مٹھے وچ زہر ملا کے دیتا جا رہا کہ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا دے تحت بھی ازواج مطہرات نو نکالیا جاندا۔ میں پچھلے جمعے تفصیل عرض کر چکیا، حضور دیاں باقی صاحبزادیاں نو بھی نکالیا جاندا ہے، حضور دے باقی صاحبزادیاں نو بھی نکالیا جاندا ہے۔ اور ایتھے جے قربا دی واری آئیے تے پہلی گل تے قربا تو مراد نے نبی پاک علیہ السلام دے قربا۔ مثلا میں قرآن دی ایک اور آیت کریمہ پڑھنا، جدوں حضور نے اعلان نبوت فرمایا نا، تبلیغ شروع فرمانی سی تے اللہ کریم نے قرآن مجید دی آیت نازل فرمائی وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ۔ کوئی حافظ بیٹھا ہے تیرے سارے مجمع دے؟ کیوں جی ہے آیت قرآن مجید دی کوئی نہ؟ حجی حضور نے اعلان نبوت فرمایا ہے، حجی تبلیغ شروع کوئی نہیں کیتی، حجی ایک بھی مسلمان نہیں ہویا، ادوں دی بات ہے اللہ نے تبلیغ دا حکم دیتا۔ وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، اللہ فرماندا ہے سونیا اپنے قریبیاں نو بلا کے تے تبلیغ شروع فرماؤ، اپنے قریبیاں نو بلا کے تے تبلیغ شروع فرماؤ۔ ہن مینوں دسو پے اس لے نبی پاک نے کیڑے کیڑے قریبیاں نو بلایا ہوئے گا؟ اے اس لے قریبی اور سن تے اس لے قریبی اور آ گئے نے نا۔ نبی پاک علیہ السلام دے چچے، قبیلہ قریش والے، حضور دیاں پھوپھیاں، انہاں ساریاں نو بلا لیا سی نبی پاک علیہ السلام نے تبلیغ واسطے، کیونکہ حضور دے چچے بھی حضور دے قریبی نے، حضور دیاں پھوپھیاں بھی حضور دیاں قریبی نے، قریش والے بھی سارے حضور دے قریبی نے، تے قریش والیاں دے وچوں ہی ابو بکر صدیق بھی شامل ہے۔ سمجھ آئی نا؟ قبیلہ قریش دے وچ ابو بکر صدیق بھی شامل نے۔ جدوں تبلیغ کرن لگے تے حضور نے انہاں سارے قبیلیاں نو سد لیا۔ سمجھ نہیں آندی جس لے تبلیغ شروع ہون لگے اس لے سارے قریبی نے، تے جس لے یہ آیت نازل ہوئی سارے وچ صرف 5 رہ گئے، باقی کدے بھاگ گئے؟ نہ کوئی بیٹیاں رہیاں، نہ کوئی بیٹا رہا، نہ کوئی داماد رہا، نہ کوئی چاچا رہا، نہ کوئی پھوپھی رہی، سارے قریبی غائب ہو گئے، تو صرف یہ 5 تن پاک بچے نے۔ بات بڑی قابل توجہ ہے۔ قربات مراد صرف اے 5 نہیں، قربات مراد جتنے بھی نبی پاک دے قریبی نے سارے مراد نے،
قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربا، بلکہ میں تو کہنا جڑا اسی آ شعر پڑھنے آنا جدا پانچ تن نال پیار نہیں، میں تینوں کدی کدی بدل کے پڑھنا ہوں جدا سب تن نال پیار نہیں، یہ جدا پانچ تن نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں۔ چلو یہ تو گل ہو گئی ٹھیک ہے، تو جنوں دوجیاں تیناں بیٹیاں نو نہیں مندا اون دے کلمے دا اعتبار ہے؟ اور سمجھ دے پے ہو یا کائی نہ؟ جڑا باقی تروں بیٹیاں نو نہ مننے اون دے کلمے دا اعتبار ہے، جڑا باقی تیناں پتراں نو نہ مننے اون دے کلمے دا اعتبار ہے، جڑا باقی دماغ نو نہ مننے اون دے کلمے دا اعتبار ہے۔ حضور نے فرمایا سلمان و منا اہل البیت، سلمان بھی میری اہل بیت ہے، جڑا اونوں نہ مننے اون دے کلمے دا اعتبار ہے گل حسن علی یا کوئی نہ؟ یہ بھی ساڈے شہر ہوندے چونکہ جاہل شاعر ہون واسطے عالم ہونا بڑا ضروری ہوندا ہے کہ کوئی شعر بھی قرآن و حدیث دے خلاف نہ ہوئے، ہر شعر قرآن و سنت دے مطابق ہوئے، لیکن چونکہ شاعر اکثر ہوندے نے جاہل، سنی سنائی جگہوں میں رنگ دیتی، اے نہیں کہنا اسی کہنے اب سیدھا پانچ تن نال پیار نہیں ہو دے کلمے دا اعتبار نہیں، اسی تا اے کہنے جندا سب تن نال پیار نہیں ہو دے کلمے دا اعتبار نہیں، جنہ فاطمہ پاک نال پیار نہیں او دے بھی کلمے دا اعتبار کوئی نہیں، جدہ سیدہ زینب پاک نال پیار نہیں اعتبار او دے کلمے دا بھی کوئی نہیں، جدہ اعتبار سیدہ ام کلثوم تے سیدہ رقیہ نال نہیں نا اعتبار او دے کلمے دا بھی کوئی نہیں، جندہ حضرت عبداللہ تے قاسم تے ابراہیم نال پیار نہیں اعتبار او دے کلمے دا بھی کوئی نہیں، جندہ نبی دیاں بیویاں نال پیار نہیں ہے اعتبار او دے کلمے دا بھی کوئی نہیں، جندہ نبی دیاں یاراں نال پیار کوئی نہیں اعتبار او دے کلمے دا بھی کوئی نہیں، اون دا ہی کلمہ پورا ہو سی گیا جڑا ساریاں نو منن والا ہوئے گا۔ جدوں مولویاں نو سنو نا تے پوری طرح جاگ کے سنیا کرو، با اے کی ادا کی پیا ہے، بس ہن صرف پنجاں دے پیچھے لا کے باقیاں تو پیچھے ہٹائی جانا ہے، اسی انہاں پنجاں دے بھی غلام آ تے باقی ساریاں دے بھی غلام آ۔ گل سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ لہذا اے سانو چیز درست کرنی چاہیے، تو کوئی بندہ یہ بھی نہ سمجھے کہ نہیں جی یہ اہل بیت دی محبت دے خلاف ہے، میں نہ کائنات دے اندر توانو کوئی ایسا سنی نہیں ملے گا جڑا حسین تا حسین رہ گیا حسین دے دردیاں کتیاں نال بھی پیار کرتا ہوئے، سنی ایسا بندہ ہو ہی نہیں سکتا جڑا نبی دی آل نال پیار نہ کرتا ہو، جڑا بندہ کسی سنی دے بارے کہے اے نبی دی آل نال پیار نہیں کردا وہ جھوٹ بولتا ہے پیا، خلاف حقیقت کہہ رہا ہے، کیوں؟ سنی تے نبی پاک دی اہل بیت لازم و ملزوم ہے، جی اہل بیت دی محبت نہیں ہے تو سنی کوئی نہیں، تو جو سنی ہے تو پھر اہل بیت دی محبت لازمی ہوئے گی۔ ہاں البتہ سانوں دے تسی کسی ہوری ٹرک دی پتی پیچھے لین دی کوشش کرو گے تو اسی ایڈے کمڑے نہیں ہیں ان دے پیچھے لگ جسائیں گے، سمجھ آئی نا؟ نبی پاک علیہ السلام دے 3 داماد نے، تسی آکھو صرف ایک نو منو باقیاں دو دی لوڑ ہی کوئی نہیں، تے اسی ایڈے کام عقل نہیں ہاں، اسی انہاں دو نو بھی مننا گے۔ تسی آکھو جناب من کہ نہیں جی نبی پاک علیہ السلام دیاں نواسیاں وچوں مولا حسن تے مولا حسین نو منو، جڑا انہاں دے نال پیار نہیں کردا او دے کلمے دا اعتبار کوئی نہیں، تے جڑا حسن تے حسین دی بڑی ہمشیرہ زینب نو سلام نہ کرے اون دے کلمے دا اعتبار مڑ چنگا، مڑ اعتبار دا او دے کلمے دا بھی کوئی نہیں نا۔ چلو جڑا حسن تے حسین تے انہاں دا نال پیار نہ کرے اون دے جے کلمے دا اعتبار نہیں، تے جیڑی مولا حسن دی اولاد ہے جڑا اون دے نال پیار نہ کرے اون دے کلمے دا اعتبار ہے؟ ذرا مار کے کیتا کہ محبت نال ہے صحیح کیتا یہ میں کہ جدا سب تن نال پیار نہیں، جدا سب تن نال پیار نہیں، اعتبار نہیں، جدا پنج سب تن نال پیار نہیں، او دے
اعتبار لئی سنو نبی پاک علیہ السلام کی حدیث مستدرک کے حاکم دے اندر ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری ساریاں بیٹیاں دے وچوں جن نے میری خاطر زیادہ تکلیفاں برداشت کیتیاں نے وہ میری بیٹی زینب ہے میری بیٹیاں دے وچوں بلکہ حدیث پاک دے الفاظ اس طرح نے میں تو حدیث دا معنی مفہوم بیان کیتا ہے مستدرک علی صحیحین دے اندر حدیث پاک دے الفاظ نے نبی پاک علیہ السلام نے فرمایا میریاں ساریاں بیٹیاں دے وچوں سب تو افضل میری بیٹی زینب ہے اس لحاظ دے نال کہ جتنیاں مشقتاں انہاں برداشت کیتیاں نے نبی پاک علیہ السلام دی خاطر ہے اتنیاں دوسریاں نے نہیں کیتیاں تے جڑا انہاں نوں نہ منے اندے بھی کلمے دا اعتبار کوئی نہیں ہے حضرت سیدہ رقیہ حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہا جڑا انہاں نوں نہ منے اندے بھی کلمے دا اعتبار کوئی نہیں یاد رکھو اے دو بیٹیاں میرے نبی پاک علیہ السلام دیاں نے حضرت سیدہ زینب تے سیدہ رقیہ انجی دو بیٹیاں سیدہ فاطمہ پاک دیاں نے حضرت زینب تے حضرت ام کلثوم جڑا انہاں نوں نہ منے او دے بھی کلمے دا اعتبار کوئی نہیں جڑا انہاں نوں نہ منے او دے بھی کلمے دا اعتبار کوئی نہیں جدا سب تن نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں جڑا چوں یاراں دا ہے منکر او جنت دا حقدار نہیں آؤ ہن سنو اہل بیت دی شان صحیح حدیثاں دے اندر موضوع حدیثاں نہ بیان کرو نبی پاک علیہ السلام دی اولاد دے وچوں صرف سیدہ فاطمہ نو رکھ کے باقیاں نو خارج نہ کرو میں اپنے خطیباں نو بھی گزارش کراں گا تسی بھی ہوش دے ناخن لو صرف سیدہ فاطمہ پاک دی عظمت نو بیان کرنا تے باقی صاحبزادیاں دا نام نہ لینا اے بھی کوئی اہل سنت و جماعت دا طریقہ نہیں اے سنی خطیبو اپنی عوام تک اپنا عقیدہ ٹھیک پہنچاؤ نبی پاک علیہ السلام دے قریبی کون کون ہیں حضرت سیدہ زینب بھی قریبی نے حضرت سیدہ رقیہ بھی قریبی نے حضرت سیدہ ام کلثوم بھی قریبی نے حضرت سیدہ فاطمہ الزہرا بھی قریبی نے حضرت ابراہیم بھی قریبی نے حضرت محمد بھی قریبی نے حضرت عبداللہ بھی قریبی نے تین میرے نبی پاک علیہ السلام دے بیٹے نے چار میرے نبی پاک علیہ السلام دے صاحبزادیاں نے یہ بھی قریبی نے جتنیاں بھی بیویاں میرے نبی پاک علیہ السلام دیاں وہ ساریاں میرے نبی دیاں قریبی نے بلکہ میں تو یہ کہاں گا بیوی تا قریبی ہوئی انجھے گا لے کوئی نہ بیوی تو بعد کے تا قریبی ہوئی کوئی نہیں سکتا زندگی میں کتنے ایسے موقع ہوندے نے انسان دے اوپر کہ جتے بیوی تو سوا اور کام آئی کوئی نہیں سکتا ہوندا اور کوئی نزدیک ہی نہیں آ سکتا ہوندا نہ بہو نہ بیٹی نہ کوئی بھی نہ اور انہاں موقع تے بھی بیوی نے کام آنا ہوندا ہے تے بیوی تو اگے کیڑا قربا ہوندا ہے جی اولاد بھی ہوے تے وہ بیوی دے وچوں ہی ہوندا ہے او کوئی پیاں وچوں تو نہیں نہ آ جاندا وہ بھی تے بیویاں وچوں ہی ہونی ہے نا تے بیویاں تو بڑا کیڑا قربا ہونا ہے تے لہذا اے کہنا بس صرف اے 5 قربا نے سمجھ جاؤ اے کسے چال چلی ہوئی ہے اہل سنت و جماعت دا عقیدہ قائل ہے سمجھ آئی نا اہل سنت و جماعت دا عقیدہ ہے کہ اے سارے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے قربا نے او مسلمان بھائیوں اگلی حدیث پاک سنو
میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میری اہل بیت دی مثال حضرت نوح علیہ السلام دی کشتی دے وانگو ہیں۔ یا رسول اللہ او کیویں؟ فرمایا جڑے نوح علیہ السلام دی کشتی دے اندر سوار ہو گئے او بچ گئے، باقی سارے غرق ہو گئے۔ انجے جنہ دیاں دلاں دے اندر میری اہل بیت دی محبت ہوے گی او بچ جان گے، باقی سارے دوزخ نہ جان گے۔ بچنا او نہیں ہے جڑے نبی دی آل نال پیار کرن والے ہون گے۔ لیکن اے بھی یاد رکھو سانو اس منطق دی آئی تے سمجھ نہیں آئی کہ نبی دی آل نال جے محبت کریے تے صحابہ نال نہیں کرنی۔ پتہ نہیں ایک کتھوں بات نکل آئی ہے۔ یاد رکھو میرے بھائیو جویں نبی دی صحابہ دی محبت ضروری ہے ایویں نبی دی آل دی محبت بھی ضروری ہے۔ حضور علیہ السلام نے فرمایا اللہ اللہ فی اصحابی، اللہ اللہ فی اصحابی۔ اے لوگو میرے صحابہ دے معاملے وچ اللہ تو ڈریا جے، اے لوگو میرے صحابہ دے معاملے وچ اللہ تو ڈریا جے۔ ایو لفظ حضور دی آل واسطے بھی نے، میرے نبی نے فرمایا لوگو میری آل دے معاملے وچ بھی اللہ تو ڈریا جے۔ کیوں؟ حضور نو پتا سی کچھ لوگ ایسے ہونے نے جنہ میری آل تو پیچھے پیچھے رہنا ہے، کچھ ایسے ہون گے جنہ میرے صحابہ تو پیچھے پیچھے رہنا ہے۔ حضور نے فرمایا آل دا بھی دامن پھڑ کے رکھنا ہے، اصحاب دا دامن بھی پھڑ کے رکھنا ہے۔ کہ اہل سنت و جماعت سیاں جنہ دے ہاتھ دے اندر نبی دی آل دا دامن بھی ہے، نبی دے اصحاب دا دامن بھی ہے۔ اصحاب بھی میرے نبی دے قریبی نے، آل بھی میرے نبی دے قریبی نے، نبی پاک دے چچا بھی میرے قریبی نے۔ خدا دی قسمیں بڑی اے من گڑت حدیث من قرابتو کا ہاؤلاء الذین واجبت علینا محبت مودتہم، اے من گڑت حدیث ساڈے وچ پا کے حضرت عباس نو وچوں کر دیتا، حضرت حمزہ نو وچوں کر دیتا، نبی دیاں بیٹیاں نو وچوں کر دیتا، نبی دیاں بیٹیاں نو وچوں کر دیتا۔ اے ساڈے خلاف سازش رچی جا رہی ہے۔ اگو ساڈے جڑے خطیب حضرات نے مکھی تے مکھی مارن والے بیلی انہاں وی کدی نہیں ویکھیا، ویسے یار پڑھ کے تا ویکھیے اصل مسئلہ کی ہے، پیچھے چال کی چلی جا رہی ہے۔ نا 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 نبی پاک علیہ السلام دے چاچا حضرت امیر حمزہ بھی نبی پاک علیہ السلام دے قریبی نے، جنہ دے بارے نبی پاک نے فرمایا اسد اللہ و اسد رسول ہی۔ حضور نے فرمایا میرا چاچا حمزہ اللہ دا بھی شیر ہے، اللہ دے رسول دا بھی شیر ہے۔ او امیر حمزہ قریبی نہ ہونا۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے باپ دی جگہ تے میرا چچا عباس ہے۔ حضور علیہ السلام حضرت عباس نو اپنا باپ کہہ کے بلاندے ہوندے سن، تے ایک کیویں ہو سکتا ہے کہ حضرت عباس نبی پاک علیہ السلام دے قریبی نہ ہون؟ کیسی سازش رچی جا رہی ہے۔ قرآن دی آیت دا مطلب صحیح ہے وے قل اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ اے لوگو میرے نبی دیاں قریبیاں نال پیار کرو۔ ایک مطلب ہے، دوجا مطلب ہے کہ لوگو نبی دی قربت دا لحاظ کرو۔ جنہی کافرانو خطاب ہو رہا ہے اے کافرو تسی میرے نبی نو تنگ کر رہے ہو، میرے نبی نو پریشان کر رہے ہو، رشتہ داری عہدہ تے خیال کر لو۔ دوجا مطلب ہے کہ میرے نبی دیاں رشتہ داراں نال پیار کرو، میرے نبی دیاں رشتہ داراں نال پیار کرو، میرے نبی دے قریبیاں دے نال پیار کرو۔ تو سرکار کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا اے لوگو انی ترکت فیکم الثقلین، فرمایا میرے غلاموں میں تواڈے اندر دو چیزاں چھوڑ کے جا رہا ہاں۔ بولو سی کنیاں چیزاں چھوڑ کے جا رہا ہاں؟ دو چیزاں چھوڑ کے جا رہا ہاں، انہاں نو چھڑنا نہیں بالکل بھی، جڑا انہاں نو چھڑے گا وہ گمراہ ہو جائے گا۔ سونیا کیڑیاں کیڑیاں توجہ سنیا، فرمایا ایک اللہ دا قرآن چھڑ کے جا رہا ہاں، دوجا اپنی اہل بیت چھڑ کے جا رہا ہاں۔
ایک اللہ دا قرآن چھڑ کے جا رہا وہاں، دوجا اپنی اہل بیت چھڑ کے جا رہا وہاں، انہاں وچوں کسے نو چھڑنا نہیں، یہ دو میں ہمیں بڑی توجہ فرمایا اللہ دا قرآن تے میری آل ہے، یہ دو میں ہمیشہ اکٹھے رہن گے، کدی بھی الگ نہیں ہون گے، جتھے آل ہوے گی اوتھے قرآن ہوے گا، جتھے قرآن ہوے گا اوتھے آل ہوے گی۔ ہن امام علی مقام میدان کربلا دے اندر ہے، قرآن میدان کربلا دے اندر ہے، امام نیزے دے اوتے قرآن بھی نیزے دے اوتے ہے، پڑھیا گیا یا کوئی نہیں پڑھیا گیا، بولو تے صحیح، پڑھیا گیا نہ نیزے دے اوتے ہے، کیونکہ حضور نے فرمایا جتھے قرآن ہوے گا اوتھے میری آل ہوے گی، جتھے آل ہوے گی اوتھے قرآن ہوے گا، دوویں منے منے نہیں ہون گے تے اج میرے بھائیو سچا بھی ہوئی ہوئے گا جدے کول آل بھی ہوے گی قرآن بھی ہوے گا۔ اللہ سچا ہوئے گا، کیونکہ حضور نے فرمایا ہے، بڑا اہم پوائنٹ آپ حضرات نو میں دے رہا وہاں، سچا ہوئے گا کہ جن کو قرآن بھی ہوئے گا، اہل بیت بھی ہوئے گی، کیونکہ حضور نے فرمایا کدی الگ الگ نہیں ہون گے، ایک کدی علیحدہ نہیں ہون گے، جتے ہون گے دو میں اکٹھے ہون گے۔ تو دنیا تے نظر پھیر کے ویکھ لو، سنی ایسے نے جنہ کو قرآن بھی ہے تے نبی دی آل دا دامن بھی ہے، سنی ہوئے جڑا ایک ہاتھ قرآن پھڑیا ہوندا ہے تو دوجے ہاتھ ناچ نبی دی حدیث ہوندی ہے، پیالہ لے لانا سی کہنے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل، بولیے بولیے عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں لانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو۔ قربان جاواں اہل بیت دی اطہار دی عظمت تو، قربان جاواں نبی دی آل دی شان تو، جنہاں دا تعلق میرے نبی دے نال ہے، جنہاں دیاں رگاں دے اندر میرے نبی دا خون ہے، جنہاں دی پرورش میرے نبی صلی اللہ علیہ وسلم نے کیتی ہے، اسی کدی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اہل بیت دے بارے کوئی نرم گوشہ اختیار نہیں کردے، نہ ہی اسی گوارا کرنے ہاں۔ کئی لوگ کربلا دی آڑ لے کے اہل بیت دی توہین کر جاندے نے، کئی جناب من محبت دی آڑ لے کے توہین کر جاندے نے، کئی صحابہ دی توہین کر جاندے نے، میں کہنا نا اسی نبی دی آل دی توہین دے بھی قریب نہیں جاواں گے، نبی دے صحابہ دی بھی توہین دے قریب نہیں جاواں گے، دونوں دی محبت ساڈے ایمان دا حصہ ہے، ساڈے دل دے اندر صدیق بھی موجود ہے، علی بھی موجود ہے، ساڈے دل دے اندر صدیق بھی موجود ہے، علی بھی موجود ہے۔ امام علی مقام دی شہادت دا مہینہ میں ایک جملہ دے چھڑا، دونوں بھائی نے، وڈے امام حسن نے، چھوٹے امام حسین نے، دونوں علی دے بیٹے نے، دونوں دیاں رگاں دے وچ علی دا خون ہے۔ لوگ کہندے نے جی امام حسین دی شہادت بڑی شان والی ہے، امام حسین دی شہادت بڑی شان والی ہے، میں کہنا کوئی شک نہیں میرے امام حسین دی شہادت بڑی شان والی ہے، پر جے چھوٹے دی شہادت شان والی ہے تے وڈے دی صلح بھی تے شان والی ہے۔ سمجھ آئیے کہ نہیں آئی؟ جتے میں بولیا یہ چھوٹے دی صلح شان والی ہے نا تے وڈے دی، چھوٹے دی شہادت شان والی ہے، وڈے دی صلح شان والی ہے، پھر یہ تو کوئی گل نہ ہوئی کہ محبت دا دعویٰ بھی کریے تو پھر ایک نو
زیادہ منیے تے ایک نو گھٹ منیے نا کامل محبت تا ہوندی ہے جے دامن دونوں دی طرفوں میزان اکو جیا رہے تے اسی جس طرح امام حسین نو مننے ہاں اسی طرح امام حسن نو بھی مننے امام حسین نو بھی کندھیاں تے اٹھا کے حضور نے لوریاں دتیاں نے تے امام حسن نو بھی اٹھا کے حضور نے لوریاں دتیاں نے اللہ اکبر کبیرہ گرامی قدر حضرات توجہ فرماؤ آخری بات میں عرض کراں کئی لوگ ادوجہ مارکا جڑا ہے اے کربلا دی آڑ لے کے تے اہل بیت اطہار دی توہین کردے نے تے سنی اسی داستان بھی بیان جے کرنے آتے اسی انج کدے نہیں کیتی کہ جے کسی دی توہین ہو جائے سمجھ آئی نا اسا کدی حسین نو منگتا ثابت کیتا ہے نہ اسا کدی حسین نو غریب ثابت کیتا ہے تے نہ ہی اسی حسین نو کدی کیا جناب کیوں لٹے گئے تے برباد ہو گئے نا اے سنیاں دا عقیدہ تسی کدا تے وکھیا اشتہار لگے ہو سن غریب الغربا سمجھ آئی نا اے اپنا غریب کربلا ایک اور قسم دے دو تین قسم دے بڑے خطرناک لفظ لکھے ہوندے نے یاد رکھو اے اہل سنت و جماعت بالکل بھی گوارا نہیں کردے اسی حسین نو غریب نہیں مندے غریب نواز مننے ہاں سمجھ آئی نا اسی حسین نو لاجپال مننے ہاں اسی انہوں کو لٹیا یا جناب بے آسرا تے بے سہارا نہیں مندے اسی انہوں سہارا دین والا مننے ہاں انہوں نے جتھے جا کے ڈیرے لائے نے وہ جنگل سی تے آج پورا مدینہ بنیا پیا ہے وہ حسین دیاں قدمہ دا صدقہ بنیا پیا نا اس واسطے نہ حسین مظلوم ہے نہ حسین جناب من پیاسا ہے نہ حسین غریب الغرباء ہے حسین سخی بھی ہے حسین لجپال بھی ہے تے حسین دے بوے تے جڑا اج بھی آ جاوے تے حسین دے نہ کدی نانے خالی جان دیتا ہے تے نہ کدی نواسے خالی جان دیتا ہے اللہ اکبر کبیرہ میرے بھائیو بزرگوں دوستو گرامی قدر ساتھیو لہذا اہل بیت اطہار دے معاملے دے اندر اپنی عقیدے نو درست رکھو ساڑھے کئی حضرات پچھلے ہوئے اور وہ کہندے ہیں جناب مان کہ صرف 5 تن پاک ہی اہل بیت نے نانا نبی پاک علیہ السلام دی توہین دے مرتکب ہو رہے ہو حضور دی گستاخی دے مرتکب ہو رہے ہو میرے نبی دی ساری اہل بیت ساری اولاد ہی اہل بیت شامل ہے میں بار بار بے گل کرنا بجڑے بعد چارے نے انہوں نے بھی سمجھ آ جائے حضور دی ساری اولاد اہل بیت ہے نبی پاک علیہ السلام دیاں تمام بیویاں اہل بیت نے تے انہاں دے نام تے کل میں ایک مولوی دا کلپ سنیا ہے جنگ دا کوئی فروکی ہے او دا لو جی تسی سبیلاں لا لیندے ہو تے لوگاں نو پانی پوانا شروع کر دیندے ہو تے اے تسی غلط کام کر دیو ایو جا مارکا بھی تا ہے نا کہ جنہاں دے دل وچوں ہجے تائیں بھی حسین دی دشمنی نہیں نکلی ہجے تک بھی نبی دے خون دے دشمن نے تو میں کہا اے تینوں پتا قیامت والا دن لگے گا جدو حضور دی بارگاہ کیوں نا کہ یا رسول اللہ میری شفاعت کرو تو جو حضور علیہ السلام نے فرمایا بے گل کر میرے نواسے نال کی تو سلوک کر کے آیا ہے میری آل نال تو کتنا پیار کردہ سائیں میری آل نال تو کتنی محبت کردہ سائیں او تو تینوں پتا لگے گا کہ نبی پاک علیہ السلام دی آل دنال بغض رکھ کے میں کتنی بڑی غلطی کیتی ہے حدیث پاک چاندہ حضور نے فرمایا کہ آل رسول دنال ایک دن دی محبت سال دی عبادت تو بہتر ہے سال بھر دی عبادت تو بہتر ہے لیکن میرے بھائیو نال پیغام اے بھی لے لو کہ صرف شہادت ہی نہ سنو حسینیت نو بھی زندہ رکھو حسینی کردار نو بھی زندہ رکھو حسین پاک دی سیرت نو بھی زندہ رکھو اسی لوگ یا امام حسین پاک دی 56 سالہ زندگی ہے ان دے وچوں اسی 5-7 سال پہلے نو جاننے آتے یا 10 دن کربلا پچھلی زندگی امام حسین پاک دی کیے سانو پتہ ہی کوئی نہیں سیرت کیے کردار کیے گفتار کیے چال چلن کیے اس دے بارے سانو پتہ ہی کوئی نہیں صرف کس سے سن لینڈ ڈالی حسینی نہیں بن جویندہ جتنی دیر تک حسین دے کردار تے عمل نہ کریے میں ہر محفل تے پیغام دے رہا کہ محبت کرنا بھی حسینیت ہے پر نماز پڑھنا بھی تے حسینیت ہے نا مسلمانہ اے بھی تے حسینیت اختیار کرنا اے تو کیوں نہیں اختیار کردہ پیا حق دے رستے دے اوپر چل کے مشکلات نو برداشت کرنا یہ بھی تے حسینیت ہے نا یہ تو کیوں نے برداشت کردہ پیا
کربلا دیاں ٹبیاں تے نیزے تے کھلو کے انہوں نے قرآن پڑھ لیا، تیرے کو مسجد وچ بے کے بھی نہیں پڑھیا جاندہ، یہ بھی تے حسینیت ہے نا، یہ عمل کنے کرنا ہے؟ میرے بھائی ان دیتے بھی عمل کرنے دی تینوں ضرورت ہے۔ کدی تا سوچیا کرنا کہ جنہ دی میں نیاز پکائی بیٹھا انہوں نے نیزے تے بھی پڑھیا ہے، انہوں نے کوفے دیاں گلیاں چ بھی پڑھیا ہے، انہوں نے کٹے ہوئے سر نال یزید دے دربار چ بھی پڑھیا ہے، تو میں گھر بہ کے بھی نہیں پڑھ سکتا پیا؟ کدی تے اپنے آپ تے سوال کیتا کرنا، چھڑیا سن کے تے سبحان اللہ کر چھڑیا، یا پڑھن والے تے پیسے سڑ چھڑے، ان دے نال گل نہیں بندی جتنی دیر تک آپ نمازی نہ بن سو گئے۔ سمجھ آئی نا؟ چھڑی سبحان اللہ کیا گل نہیں بنڈی جتنی دیر تک آپ قرآن پڑھن والے نہ بن سو گئے۔ چھڑی ادو تسی سن دیو امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی جناب من غازی عباس تے علی اکبر دے خون نال داڑھی رنگین ہو گئی، جس لئے سن دیو نا اس لئے ہاتھ مارا کرو ساڑھے منہ تے ہے بھی کہ کوئی نہ؟ کل سمجھ آئیے کہ نہیں آئی؟ انہوں دی تے رنگین ہو گئی، اس لئے سوچا کر بس ساڑھے منہ تے ہے ہی کوئی نہ، اسی کیڑے حسینی بنے بیٹھے ہیں؟ حسینی تے تاں ہوئے آج لجپال حسین دی اس سنت تے بھی عمل کریں۔ ہاں لہذا میرے بھائیو مقصدیت نو نہیں بھولنا چاہیے، مقصد ہمیشہ ذہن وچ رکھو، عقیدہ ہمیشہ اپنا درست رکھو۔ مختلف طریقیاں دے نال سنیاں نو گمراہ کیتا جا رہا ہے، سنیاں نو پھسلایا جا رہا ہے، سنیاں دے عقائد نو خراب کیتا جا رہا ہے۔ سمجھ آئی نا جی؟ تے گرامی قدر حضرات تسی اپنے ایمان تے اپنے عقیدے نو بچایا کرو، ایویں نہ اسی جی ہن ویکھن جاندے پیا تماشا انہاں دا۔ سمجھ آئی نا؟ سنی آل رسول دا نہ تماشا کرن والے نے تے نہ تماشا ویکھن والے۔ سمجھ آئی نا؟ سنی آل رسول دا نہ تماشا کرن والے نے تے نہ تماشا ویکھن والے نے۔ تو تسی بھی مہربانی کیتی کرو، اے نہ واقع کرو کوئی پہ کرسی جناب من اولاد کوئی نہیں، تسی اس تو پہ جانے ہاں او تو جے کرنا ہی ہے تے لجپال حسین دی منت مننی تھی انج مان ہے کہ میں نمازی بن جاسا میرے کو اولاد کوئی نہیں، یا اللہ مولا حسین دا صدقہ اولاد دے میں پائیں دا نمازی بن سا گیا، اے تیرے کو منت نہیں مننی جاندی۔ سمجھ آئی نا؟ اس تے جا کے گھوڑے تھلے لگن لگ پیا کہ جی امام پاک آن گھوڑے تے، مکھاں جی امام پاک آن میں تو اتھے آن تھلے تے کوئی نہ آن، تو مڑ جے لنگنا بھی ہے تو مڑ چلا اتو لنگ دو۔ گل سمجھ آؤندی پئی یا کوئی نہ؟ ویسے ہے الٹا کام، امام پاک گھوڑے دے اتنے تے مارکا گھوڑے دے تھلے۔ عجیب محبت دا ثبوت دیتا جا رہا ہے۔ چلو او جویں کردے نے کرن دے، سانو اس گل نال غرض نہیں ہے، انہاں اپنا عقیدہ اپنے کول رکھن، لنگدے رہن گھوڑے دے تھلوں، سانو اس گل نال غرض نہیں۔ سانو یہ پتہ ہے کہ گھوڑے ہٹھوں لگیاں گل نہیں بندی، حسین دی سیرت نو اپنایا گل بندی نے، حسین دے حکم تے عمل کیتیاں گل بندی ہے۔ امام حسین نے 5 حج پیدل کیتے، مدینے شریف تو مکہ تک چل کے جانا 25 حج امام حسین پاک نے پیدل کیتے نے۔ منن والا کدی مکے ال منہ ہی نہیں کیتا، انجے گل ہے نا؟ مانو کیا کدی مکے ال منہ ہی نہیں کیتا، تے امام پاک نے 25 حج پیدل چل کے کیتے نے۔ اے چیزاں نے انہاں نو اپنان دی ضرورت ہے۔ اللہ کریم اپنے محبوب دا صدقہ توفیق عطا فرمائے۔ آئے کلام بھی سماعت فرما۔